بسم اللہ الرحمن الرحیم۔ العزۃ للہ ولرسولہ وللمؤمنین۔ ٹھڈ اپنی جاہ تے ہے، بہرحال ساریاں نوں لگدی ہے۔ جہانگیر صامت صاحب والی گل ہے وی ٹھڈ ہر کہیں دی سانجھی ہوندی، دکھ وکھرے وکھرے ہوندے۔ سائیں، جیندے ادب توں اکھیاں بند ہو ونجن، جیندے ذکر دا عین اصول ہے، کونین دی ملکہ فاطمہ زہرا، جیندا عرش تائیں ناں مقبول ہے۔ تعظیم جیندی لئی اٹھنا میثم رہیا سرور دا معمول ہے، اس ہستی دی کے شان دا سائیں، جیندا لقب ہی پاک بتول ہے۔ معاشرے نوں پیغام میری جان۔ اجا سمجھ دے سو دی عمر سائیں نے بیلی آکڑ ترم تماشا، اعتبار نہیں اگلے جھٹ دا۔ کوئی ایڈا پتر گجا کی نہیں سہہ درد و موت دی سٹ دا۔ اے دنیا اے میثم، اتھے منہ آ لگدے۔ کوئی پیر جے چاہیے چھٹ دا، بھیناں ملن بھرا نوں جیل اچ آون تاں کے فائدہ مچھاں they what the. ہائے ہائے، کیا بات۔ جیو۔ محبتاں سائیں، دریا اس دی بے رخیاں دا سراں توں تار لگدا ہے۔ دریا اس دی بے رخیاں دا سراں توں تار لگدا ہے۔ وٹا کے منہ میں میثم توں میرا ہن یار لگدا ہے۔ ہجر دا سیک کھا گیا ہے سواد ای سارے جیون دے، غریباں دا سیالا وی ہنالے آر لگدا ہے۔ ماشاءاللہ۔ بابا، کوئی جوانی تاں نہیں یاد آئی؟ یاداں بڑیاں بھیڑیاں ہوندیاں سائیں۔ سکھاں دی بانہہ جو تیں نپ لئی، مصیبتاں میرے گھر آئیاں۔ امیداں وی مایوسیاں نال تیرے دوں جھولی بھر آئیاں۔ جدائی میثم میں سہہ گیا ہاں، بس مزاج اچ اتنا فرق آیا ہے۔ میں کل کسے گل تے ہسیا ہاں تے ہسدیاں ہنجوں تر آئیاں۔ جی، بسم اللہ تصور سے مہربانی، ونود حسین، ویلکم، سلامت رہو۔ محبتاں تہاڈیاں سائیں، محبتاں سائیں، سلامت رہو سائیں۔ عشق دی سولی تے جان بجھ کے جے دل ٹنگیوے تاں کے کریوے۔ سائیں توجہ، عشق دی سولی تے جان بجھ کے جے دل ٹنگیوے تاں کے کریوے۔ ہجر جو مارے نہ نیندر آوے، جے ہاں چیریوے تاں کے کریوے۔ کوئی تاں حل دس ہوسڑ توں میثم، جے گچ بھریوے تاں کے کریوے۔ کوئی ساڈے وس اے جے تیتھوں وکھرا نہ رہ سگیوے تاں کے کریوے۔ تاڑی ہونی چاہیے جی۔ ہن کیوں تیرے پیر نہیں تھڑکے، ہن کیوں تیرے پیر نہیں تھڑکے، ہن اے بیلی رولدا کیوں نو؟ توجہ سائیں، ہن کیوں تیرے پیر نہیں تھڑکے، ہن اے بیلی رولدا کیوں نو؟ ہن تاں جھڑکاں سہہ نو ویندا، ہن دس گلاں تولدا کیوں نو؟ جیو، جیو۔ وڈے بختاں آلے میثم تیتھوں ڈھیر اچیرے، ساڈے اگوں چپ نہ یار، انہاں اگوں بولدا کیوں نو؟ جیو، جیو۔ سائیں، انج گھاٹیاں نال کوئی مردا ہے، جے رب دی ذات نہ مارے۔ جتنے تائیں میں چپ نہیں نہ کرنی۔ اچھا، محبتاں سائیں۔ جتنے تائیں میں بس نہیں کرنی، جان تہاڈی کائی نہیں چھٹنی۔ سمجھ آندی پئی؟ بے شک چپ کر کے بیٹھے رہو۔ سائیں جہانگیر سانول، محترم جہانگیر سانول، ایسا شاعر ہے جنہاں نوں میں توڑ ملن گیا۔ بس محبت دی گل ہوندی۔ شالا تہاڈے واری واری نال دل ترٹن تے تسیں وی جہانگیر سانول نوں سنو۔ ایہہ تاں ساری گل ہوندی نا سکھاں دی۔ سکھاں دی بانہہ جو تیں نپ لئی، مصیبتاں میرے گھر آئیاں۔ جیو۔ امیداں وی مایوسیاں نال تیرے دوں جھولی بھر آئیاں۔ جدائی میثم میں سہہ گیا ہم، بس مزاج اچ اتنا فرق آیا ہے۔ میں کل کسے گل تے ہسیا ہاں تے ہسدیاں ہنجوں تر آئیاں۔ سائیں، انج گھاٹیاں نال کوئی مردا ہے، جے رب دی ذات نہ مارے۔ شرما نہیں میثم حاضر ای، کجھ دے لئے ہور خسارے۔ تیری سوچ تے قسم ہے ہاسا آندا ہے، آ جیہڑی رکھدا ساڈے بارے۔ تیں سمجھیا نکھڑ کے مر ویسی، اکھیں کھول تے ویکھ نظارے۔ ہائے، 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 کیا بات ہے۔ اور چوہدری وقاص بیگم۔ میں وقار نوں اتھے ہی سنا لیساں تے عثمان نوں فون تے ہی سنا لیساں۔ تسی چپ کر کے چس چایو سائیں۔ اوہدی لاپرواہی میں نندروں کھا گئی۔ نالے دل دی او تسکین نہ رہی۔ کیویں سکھاں دیاں یار دعائیں منگدے، ساڈے حق اچ جدن آمین نہ رہی۔ او یکدم میثم بدل گیا، او یکدم میثم بدل گیا، اوہدی صورت او مسکین نہ رہی۔ اس آکھیا توں میرا کجھ نہ لگدا، میرے پیراں ہیٹھ زمین نہ رہی۔ جیو۔ کیا بات ہے، میثم کھوکھر صاحب جی، او سلامت رہو۔ سائیں بھائی، ہتھ ہتھاں وچ پائے ہوئے یاد آندے۔ مکھ موڑ ونجن وی یاد آندا ہے۔ یاد آندا ہے او تیرا ڈھونڈ کے ملنا تے ساڈا توڑ ونجن وی یاد آندا ہے۔ کیا بات ہے۔ ہر پاسے میثم یاداں ہی یاداں۔ جیو۔ ہر پاسے میثم یاداں ہی یاداں، دل تروڑ ونجن وی یاد آندا ہے۔ تیرے توڑ دے دعوے یاد آندے، راہ چھوڑ ونجن وی یاد آندے۔ کیا بات ہے، تاڑی ہونی چاہیے۔ مگروں میثم بھج بھج کے پیراں تے بن گئے چھالے۔ اوئے انہاں ہور کسے دی بانہہ نپ لئی، دل ہور کدائیں دے نال ہے۔ اسی سک اچ سکدے مکدے گئے، جیندے واسطے رو رہے کالے۔ ساڈے مرن دیاں انہاں منتاں منیاں، دربار تے ڈیوے بالے۔ ماشاءاللہ جی۔ جاگو بھائی، تاڑی مارو یار۔ ڈھیر ساری عوام ہے۔ وین منگیاں تینوں ڈھائیا اے، اے مندے ہاں تیرے لگدے ہاں، پر لگدے نوکراں جئے ہیں۔ سارے دل مجبور دے مرنے میثم، سارے دل مجبور دے مرنے ہوئے، جیہڑا میثم پی پا گیا ہے۔ اتھے جس دی وی بالی عزت کری گئے، اوہ جاندا ہے میں ہی میں ہاں۔ کیا بات ہے۔ ارے خیال ہے کوئی کمال ہے یار۔ سارے سائیں، تیں پیار اچ لٹیا سہہ گیا میثم۔ ایڈے گئے گزرے اسی ناسے۔ جے کدی دشمنی ہوندی قسم خدا دی، کھڑکار ہوندے ہر پاسے۔ ساڈے نال مقابلے ہوش اچ ہے، کتھے تولے تے کتھے ماسے۔ تیں لکھ پتیا جداں ملک آقا سی ادن کروڑیا۔ سائیں جی، گھبریندے نہیں، نہ گھاٹیاں توں پریشان ہوندن، نہ بخت دی چمک تے رنگ بدلیندن تے نہ غربت تے پشیمان ہوندن۔ کم ظرف کمینیاں ذہناں وچ، انجے میثم وہم گمان ہوندن، گھلے جدن ہوا خوش فہمیاں دی، اے شہپر ادھ اسمان ہوندن۔ کیا بات ہے۔ او جاگو جانے والا جاگو، خوش فہمیاں ملک دے جھاکے لائے، ہن پا دن اسی سیر آئے۔ جیو۔ اج دا عجب معیار ہے میثم، کم ظرف آہدن اسی ڈھیر آئے۔ ہائے۔ کجھ شہپر جدن ہوا اچ اڈے۔ جاگو۔ کجھ شہپر جدن ہوا اچ اڈے، آہدن اسی آپ ہنیر آئے۔ کل گدڑاں شیر دا جوٹھا کھادا ہے، او اج آہدن اسی شیر آئے۔ کیا؟ ایہہ میثم نہیں ہے۔ جاگو سائیں، کتھے میں تے کتھے او میثم، کدا او کوئی ساڈے جوڑ دا۔ بے شک سن ڈھونڈ کے ملدا ہا، پر ملدا اپنی لوڑ دا ہا۔ آہا۔ انہیں کملیاں لمیاں سوچیاں چا۔ ہائے۔ بھلا او کوئی سنگتی توڑ دا ہا۔ ہائے۔ انہیں مرشد مرشد سن نہ یادا، دراصل مرید کہیں ہور۔ ہائے۔ جے ایڈا ڈردا ہیں بدنامیاں توں تاں مڑ پہلے ہاں نہیں کرنی۔ آہا۔ نن کرنے دعوے لجپالیاں دے، اچی فخر توں بانہہ نہیں کرنی۔ جیو۔ توں میثم نوں آزمائے تاں ہا، چا جند تیرے ناں نہیں کرنی، اے تاں دھوکا دتا ای جے کدی زہر وی دیندو، میں قسم ہے ناں نہیں کرنی۔ ہائے کھوکھر ہائے، بسم اللہ، بڑی مہربانی، شکریہ۔ ہائے۔ غربت دی دھپ نوں سہہ سگیا، لے آسرا بخت دی چھاں دا۔ ہائے۔ او توں تاں آہدا ہیں تیرے سنگ رہساں، کیویں بنیا ہور کناں دا۔ جیو۔ میثم نوں کائی مجبوری دس۔ آہا۔ یا میرا بیلی آئے بس ناں دا، کیویں کہیں دی بانہہ تے نیندر آیا، توں تاں آہدی ہیں میرے ہاں دا۔ ہائے ہائے، جیو۔ سلامت رہو سائیں، محبتاں اکھیں روون کان ہی نہیں بنیاں۔ ہاں۔ دل تروڑن کان نہیں ہوندے۔ پنجوتھا صاحب، سندے پئے ہو، جاگدے ہو، جاگو بس۔ اکھیں روون کان ہی نہیں بنیاں۔ شاباش۔ دل تروڑن کان نہیں ہوندے۔ جیو۔ ہتھ ہوندن سجن دے ہتھ وچ پائیے، ہتھ جوڑن کان نہیں ہوندے۔ او کیا بات ہے۔ ویکھ، خدا دا ناں ای، مکھ موڑن کان نہیں ہوندے، جے سجن بنائیے، مڑ توڑ نبھائیے، بیلی چھوڑن کان نہیں ہوندے۔ کیا بات ہے۔ میں تے بار توں دے، جیڈے دے سکدا ہک کر توں غیر دی پس نہیں۔ میرا سینہ چیر کلیجہ کڈھ، پر انہاں نال کھلو کے ہس نہیں۔ ہائے۔ کجھ صدقہ رکھ، بھاویں ناں دا ہی رکھ۔ جیو۔ کر بالکل میثم بس نہیں، میں کیویں تین ذہن توں لاہ چھوڑاں، اللہ جاندا ای میرے وس نہیں۔ کیا بات ہے۔ آئے اپنے لکھے ہوئے خط پڑھے نا، پڑھے نا قول وفا دے، آ توڑ نبھاون، آ وعدے قسماں، آ تلویں حرف دعا دے۔ جیو کھوکھر جیو۔ اس خط نوں تے بس ہک ہی اس گل دا۔ آہا۔ میں بیلیا فقط ولا دے، آ تیاں نہ لکھیا میرے دل وچ وسدا ہے، توں میثم بعد خدا دے۔ جیو کھوکھر جیو۔ او جام نوں رنگ دے۔ جوڑے آلی، دتی ہوئی تصویر او یاد ای۔ چٹے دھاگے نال رومال دی چنڈ تے لکھی ہوئی تحریر او یاد ای۔ یاد ای او مندری تولے دی۔ جیو۔ او میرا چن زنجیر، او یاد ای او میسم الم تے بتیاں بالن او منت دی کھیر۔ او یاد ای، یاد ای میرا آکھن خیال رکھیں، مجبوریاں وچ نہ پھسیں۔ آہا۔ بچے لاپرواہی دے جھولیاں توں اے آلھنے بندے نی مسے۔ آہا۔ کوئی کہیں نوں لٹ کے شاہ نہ بنیا۔ جیویں میثم، جیویں۔ میثم دے سکھ نہ کھسیں، تینوں آہدا نہ منہ تیں پھٹ ونجنا تے تیں ہس کے آکھنا دسیں۔ کجھ ہور حضور نوں یاد دیوائیں یا بس اتنا ہی کافی ہے؟ میرا سوہنا کجھ تاں بولو نا، کیتی کہیں تھے عہد خلافی ہے۔ میں تاں آہدا ماضی تولو چا، آیا کیتھے بار اضافی ہے۔ آہا، جیو۔ جگ پیا سندا ہے، تینوں میرے قتل دی معافی ہے۔ جیو میثم جیو۔ سائیں بھائی ساگر ادھے پھٹدے رہندے ہن، نہ ہوئی میثم نال انوکھی، پر اے یاد رکھیں دلداراں دی ہوندی پھٹن دی پیڑ ای چوکھی۔ کیا بات ہے۔ کوشش توں ہا تیں خوشی توں سٹیے، راہسی تیری ذات تاں سوکھی، میں اے نہ آہدا وے میری نہیں نبھنی، پر نبھسی بیلی اوکھی۔ کیا بات۔ توں میرے ویہڑے چ لگا ہویا بوٹا نہ ہو، جنوں جڑاں سمیت میں ٹھڈ چھوڑاں، نہ تیریاں یاداں چن کوئی ٹاہنیاں ہن، جنہاں نوں میں کوڑی کے وڈھ چھوڑاں۔ بسم اللہ۔ تیرے نال تاں روح دا رشتہ ہے، کائی تانی نہیں جیندی گنڈھ چھوڑاں، توں کملیا جان ہے میثم دی، دس تینوں کیہڑے دل چوں کڈھ چھوڑاں۔ اور سائیں آخری شعر۔ ماشاءاللہ۔ توں اپنی قیمت ساتھوں پچھ، توں کہیں وی سستا تل نہیں۔ اللہ واسطے کوئی تاں بھرم بنا، اوکا لون دے وانگوں گھل نہیں۔ ہاں۔ گلاں مٹھیاں میثم ملک کریندا ای، الفاظ دی چال تے ڈول نہیں۔ تعریف دے لفظ کروڑ پئے ہوون، تیرے حسن دی ہے دئی مل نہیں۔ ہائے ہائے۔